بسم اللہ الرحمن الرحیم۔ سیف الملوک، مکمل کلام میاں محمد بخش عارف کھڑی رومی کشمیر رحمۃ اللہ علیہ، اک اک صفحہ کر کے تے دوستاں دی، سنگت دی، سجناں دی نذر کر رہیا۔ اج دا صفحہ نمبر اے 442۔ 442 صفحے دے وچ سیف الملوک اپنے پیو توں اجازت لئی تے اپنی ماں نوں ملن واسطے سطراں چ ٹر گیا۔ تو میاں صاحب ایہنوں کس طرح قلم بند فرماندے نیں۔ ایہہ ماں پتراں دا میل اے، ایویں گل مخول دی نہیں۔ ایہہ ویکھنا بئی کیہو جیہا درد چھیڑ دتا میاں صاحب نے۔ تسی میرے لئی دعا کریا جے سارے سنن والے محبت والے کہ میں اس کلام نوں محبت نال پڑھ سکاں۔ تو میاں صاحب ایہنوں اس طرح درد نال فرماندے نیں اس کلام نوں کہ کیویں سیف الملوک 15 سالاں دا وچھڑیا پتر اپنی ماں دے پیریں جا کے کیویں لگا تے کیویں ماں نوں ملیا سیف الملوک۔ میاں صاحب ایہنوں انج فرماندے نیں۔ ہتھ گھمائے سینے لائے، کردی گریہ زاری، او سر پیراں تک چم نہ رجدی، او ماں وچھوڑے ماری۔ تے لکھ لکھ شکر الحمد چتارے، ٹھنڈ پئی وچ چھاتی، او صدقے صدقے ہو جاوے تے لدی جان کھڑاتی۔ سر صدقے، او سر توں سٹے تے جسے ساس سنبھالے، او سڑی کھجور ہوئی مڑ تازہ، تے ساون ہتھ دسالے۔ تے بچے دا سر او جھولی دھریا، بچے دا، بچے دا سر او جھولی دھر کے، سر منہ متھا چمے تے والوں وال نکھیڑے حرصوں تے مڑ مڑ جاوے گھمے۔ او 15 برساں او پچھوں ملیا، بیٹا بابل مائی۔ او سینے سڑے فراقوں آہے، تے رحمت رب وسائی۔ او گھن اجازت او مائی کولوں، پھر آیا دربارے۔ او صالح ابن حمیدے تائیں، او ملیا نال پیارے۔ ہور امیر وزیر شہزادے، راجے راء سپاہی، او ملے شہزادے نال تمامی۔ تے جیوں جیوں تشنا آہی، او سعد صالح تے شہزادہ، شاہ عاصم رل بیٹھے۔ او سر کردے امراء حضوری، تے جا اپنی مل بیٹھے۔ بیٹے تھی شاہ عاصم پچھدا، بچہ دس وہانی۔ تے سیف ملوک سناون لگا، او ساری درد کہانی۔ شاہ شہپال سیانپ کیتی، اسیں ایتھوں اٹھ جائیے۔ او مہماناں دے ڈیرے کارن، او جائیں خوب بنائیے۔ اس ویلے اغیاراں وانگن اسیں ہوواں گے دسدے۔ او ہوراں کارن اٹھیا لوڑے، تے ملن پیارے جس دے۔ اٹھ شہپال گیا گھر اپنے، کرن تیار مہمانی۔ او سیف ملوک حقیقت پھولی، تے جوں گزری زندگانی۔ او سن عاصم تے صالح تائیں، اگ لگی ہر والوں۔ او ڈھائی دے دے رون پیارے، تے ہون بے حالی حالوں۔ جیوں جیوں سنن قضیے اس دے، تیوں تیوں کردے زاری۔ او سیف ملوک حکایت اپنی آکھ سنائی ساری۔ رات پئی اس قصے اندر، جے اجے تمام نہ ہویا۔ او مکھ پر کالے کیس کھلارے، او شاہ مشرق دا سویا۔ لے کے فوج امیر چنگیرا، چن مبارک چڑھیا۔ تے بارام ہوئی سب خلقت، او ہر کوئی اندر وڑیا۔ تے شاہ پالے دے او گھر دی بیگم، شاہ پری دی مائی، حسن جمال آہا اس ناواں، تے دس کسے ہن پائی۔ پریاں نال اڈاراں آئیاں، شاہ پری دی ماتا۔ او شاہزادے دی مائی کارن، او تحفے تے سوغاتاں۔ لو جی، اج دا ایہہ صفحہ مکمل ہو گیا۔ انشاءاللہ اللہ سوہنے فضل کیتا، جے ساہواں نے یاری کیتی، اگلا صفحہ لے کے کل فیر سجناں دی خدمت وچ حاضر ہوواں گا۔ تاں تک واسطے اللہ سوہنے دے حوالے۔ رب سوہنا تہانوں، میرے سارے محبت نال سنن والے سروتیاں نوں اپنے فضل، اپنی رحمت تے اپنیاں وڈیاں مہراں نال رکھے۔ السلام علیکم۔